ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له التفرد بالآلات شهادة النبوة والرسالة بالختم بدلائل أحمدا سرمدا أبد الآباد بحمد الله وثنائه وبمدحه مقاما محمود بصفات الكبرى معصوما محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين قرآن مقدس بھی پہلی سورت سورہ فاتحہ آیات وچوں پہلی آیت بسم اللہ الرحمن الرحیم اور سورتاں وچوں پہلی سورت الحمدللہ رب العالمین الی آخر سورہ۔ قانون یہ ہے کہ جس چیز کے درجات اور مرتبہ جات بہت بلند ہونے میں اس کے القاب اور اعلام اسماء اور صفات کے نام بھی بہت عمدہ عمدہ رکھے جاتے ہیں۔ معلوم انج ہوتا ہے کہ قرآن مقدس بھی 114 سورتاں وچوں سورت فاتحہ یعنی الحمد شریف والی یہ سورت اس کا مرتبہ اور مقام عند اللہ بہت ہی بلند ہے، جس وجہ تو تقریباً 21 نام حضور علیہ الصلوۃ والسلام نے ذکر فرمایا اس سورت۔ سورہ فاتحہ بھی، سورہ واقعہ بھی، سورت کافیہ بھی، سورت راقیہ بھی، سورت شافیہ بھی، سورت کنز بھی، سورت ام الکتاب بھی، سورت ام القرآن بھی، حتیٰ کہ 21 تقریباً نام ہیں اس دے سورہ فاتحہ دے جڑے خود مقرر فرمائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔
کسے صورت دے اتنے نا تو اتنے رہ گئے، دو نا بھی بمشکل ثابت ہیں حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ صرف اے مقام تے خاصیت اس سورت فاتحہ دی ہی ہے جس دے بہت کثرت نال اللہ دے پاک پیغمبر نے نام بیان فرمایا۔ پھر قرآن مقدس میں اس سورت فاتحہ دے متعلق ایک لفظ بھی اللہ پاک نے عجیب ذکر فرمایا ہے، سبع من المثانی والقرآن۔ 114 سورت مجموعے کا نام ہے قرآن مقدس، مگر اسے قرآن مقدس میں اس سورت فاتحہ کا نام بھی مستقل اللہ پاک نے قرآن مقدس رکھا۔ جتوں معلوم ہوتا ہے کہ جو کچھ اللہ پاک نے پورے قرآن مقدس میں بیان کیتا ہے تو سب کچھ اکیلی اسے سورت فاتحہ کے اندر بھی بیان فرما دیا۔ پھر اس کا نام نامی اس میں گرامی سبع من المثانی بھی ہے، سبع مثانی یعنی 7 آیات اس دیاں تے مثانی، اس کے کئی معنی محدثین نے قرائن اور اسباب کے دلائل کے ذریعے معلوم کیتے ہیں۔ محقق بات جڑی نظر آتی وہ یہ ہے کہ مثانی دا معنی دوہر پاڑ لاؤنا معلوم ہوتا ہے کئی مرتبہ نازل کیتی اللہ پاک نے سورت فاتحہ محمد الرسول اللہ کے وجود مقدس۔ بہرحال قرآن مقدس دی سورتاں وچوں ابتدا قرآن مقدس دی ہے سورت فاتحہ دے نال۔ دوسرے ناماں وچوں ایک نام اس سورت دا ام الکتاب بھی ہے، ام القرآن، سارے قرآن دی ماں، ساریاں کتاباں دی ماں۔ قانون یہ ہے کہ طبرانی شریف دے اندر غالباً روایت کہ ان اللہ تعالی اودع علوم جمیع الکتب فی کلام اللہ فی القرآن، جتنیاں کتاباں اللہ پاک نے نازل فرمائیں سابقہ انبیاء علیہ السلام دی ذات گرامی کے، وہ ساری دی ساریاں کتاباں جڑیاں منزل من اللہ ہن، تمام اللہ دیاں کتاباں دا نچوڑ تے خلاصہ قرآن مقدس وچ۔ پھر نبی علیہ السلام فرماندن کہ پورے قرآن مقدس دا نچوڑ اور خلاصہ تے مغز تے عرق تے مکھن یہ 7 حامیمہ دے اندر۔ پھر پوریا جتنیاں 7 حامیمہ ہیں قرآن مقدس وچ انہاں دا خلاصہ الحمد شریف دے اندر ہے۔ پھر پورے الحمد شریف دا خلاصہ ایاک نعبد و ایاک نستعین دے اندر ہے۔ گویا ام القرآن تے ام الکتاب اس واسطے سورت فاتحہ دا نام ہے کہ پورے قرآن مقدس دے اندر جتنے مسائل بیان ہوئے اس سورت فاتحہ ایک ماں دی بمنزلے ہے، جنہیں پوری اولاد دھیاں پتر اصول تے فروع پیکا تے ساورا دوترے تے پوترے تے پڑپوترے تے چھڑتوترے تے جھڑتوترے تے اڑتوترے تے مرتوترے لئی جاؤ، جنہیں ایک ماں دا وجود مجمع بنتا ہے تمام دی تمام انسانی تخلیق واسطے۔ گویا ہر سورت تے ہر آیت تے ہر مضمون واسطے سورت فاتحہ ماں دے منزلے ہے کہ ہر شاخ جتھوں بھی پھٹنی ہے قرآن مقدس دی اس دی ابتدا جو ہو رہی ہے تو سورت فاتحہ وچوں ہو رہی ہے۔ اس واسطے کلام عرب دے اندر تے قرآن مقدس وچ بھی ہے کہ مکہ والی جڑی بستی ہے شہر اس کا نام ہے ام القرا، تمام بستیاں تے شہراں دی ماں۔ اس دی وجہ یہ ہے کہ پوری دی پوری جتنی زمین ہے اللہ پاک نے بنائی، پوری مکمل طور تے پوری زمین دے دھن تے سرہ تے ادھ وچالے جو ہے مکہ مکرمہ، یعنی جتنے بھی کمالات الہیہ دے شاخاں پھٹیاں ہیں تے نالیاں چلیاں پرنالے چلن ندی نالے بہ ٹرن یا سمندر دیاں لہراں چلیاں دین دیاں، انہاں ساری دی ساری کائنات واسطے دین دا مرکز بنیا ہے مکہ مکرمہ۔
اس بنیاد اتنے اللہ پاک نے اس کا نام بھی ام القرآ رکھ دیتا ہے، یعنی سارے شہروں تے بستیاں دی ماں ہے مکہ مکرمہ۔ بہرحال عرب دے اندر اے چونکہ اصول تے دستور ہے، اسے بنیاد اتنے مجمع دماغ تے بجالی دے اتلے حصے نو آتے ہیں کہ ام دا لفظ دن سارے وجود دی ماں ہے۔ کیوں؟ اصل انسان دے سوچ و بچار، انسان دا فکر، انسان دی نظر، انسان دا ہوش، انسان دے حواس جیڑی جگہ تے سارے دے سارے سوتے آ کے ملتے ہیں، اس مقام نو عرب دے اندر آخ دن یا امام۔ اسے بنیاد اتنے قرآن مقدس دیا سورتاں وچوں اس سورت فاتحہ دا نام اس بنا تے ام القرآن رکھا گیا ہے کہ جتنے مسائل اللہ پاک نے 114 سورت بیان کیتے وہ سارے مسائل گہری نگاہ نال دٹھا ونجے تے پورے دے پورے سورت فاتحہ دے اندر موجود۔ گویا ایک انسان اگر سورت فاتحہ دی صحیح تفسیر سمجھ لوے، سورت فاتحہ دا پورا نچوڑ اگر دل دماغ رکھ لوے، الحمد شریف دے معانی، مطالب، اسرار تے رموز، انہاں دے درجات تے انہاں دے نال جتنے اللہ پاک نے انداز پیش کیتن سورت فاتحہ دے اندر، اگر وہ انسان دے دل چ پیدا ہو جاویں تے انجے سمجھو پورے قرآن مقدس دی تفسیر بھی دل چ آ گئی اور اللہ رب العزت دا مقصد بھی بندے دے دل چ آ گیا۔ مشکل ترین مسئلہ صرف یہ ہوتا ہے کہ اللہ دی کسے کتاب یا کتاب اللہ دی کسے آیت نو سمجھ کے اپنے دل دے اندر بٹھا کے ٹکا لینا، یہ ایک مشکل ترین مسئلہ۔ چنانچہ اس سورت کی ابتدا ہے الحمدللہ رب العالمین۔ پہلے ایک فرق بیان ہو چکا ہے کہ مومن اور مسلم انسان دی عادت یہ ہے کہ ہر کم دی ابتدا دے اندر اس نو توکل کس تے ہوندی ہے؟ اللہ۔ اس واسطے وہ پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ اور مسلسل طور تے قرآن مقدس کا یکے بعد دیگرے ایک ایک جملہ پڑھتے جاؤ، بالکل دل دے اندر پورا چھاننا لگا ہویا ہے حق تے باطل دا۔ قرآن مقدس والا وہ پیمانہ جتھے جتھے چلتا گیا فوراً پتہ چلتا جائے گا کہ ایماندار آدمی دی تصدیق دا کیا حال ہے اور مشرک تے بے دین آدمی دا کیا حال ہوتا ہے۔ قرآن مقدس دا ایک ایک جملہ فرقان تے حق باطل دے درمیان امتیاز دا پورا ماپ تے پیمانہ بنتا جائے۔ چنانچہ ابتدا ہوتی ہے سورت دی الحمدللہ رب العالمین۔ تمام دے تمام ترجمے دے اندر لکھے ہوئے ہوتا ہے تمام خوبیاں ہیں اللہ ہی کے لیے۔ یہ آخر والے آخ کے گزر جاندے بھائی تمام خوبیاں اللہ دی، وہ لوگ بھی آخ رہے ہوتے ہیں تمام خوبیاں اللہ دیاں جڑے حیوانات اگے جا کے سجدے کر دیتے، وہ لوگ بھی آخ رہے ہوتے ہیں تمام خوبیاں اللہ کے لیے ہیں جنہاں دی بدھی چھٹی پیراں دے ہاتھ چلتی، وہ لوگ بھی الحمدللہ پڑھ کے تمام خوبیاں اللہ کے لیے ہیں جڑے مردیاں دی ہڈیاں نوچ نوچ کے کھاندے۔ وبال تے مصیبت تے خدا دی غضب تے لعنت اس واسطے پیندی کہ لوگ اقرار بھی نال نال کر دیں تے پوری دی پوری اجاڑ بھی دین دی اسے کلمے دے خلاف کردے جانے۔ اس واسطے تے اللہ پاک نے ایک ایک انداز دے وچ سمجھایا ہے تاکہ انسان ایک ایک کلمہ جڑا دل و جان دے نال زبان دے وچوں ادا کرے، اس نو پتہ ہوئے کہ میرے ٹھہرن دا مرکز کیا ہے، میرے دین دا عنوان کیا ہے۔ ہزار ہاں لوگ بسم اللہ دے جویں قائل ہوندے مگر انہاں دا نفع تے نقصان کسے ہور دے ہاتھ وچ پکڑایا ہویا ہوندا۔ ہن تمام انسان آدن الحمدللہ۔ عام طور تے جٹ لوگ جڑے ہیں ایسا روٹی کھا بیٹھا جلے چنگا ول ڈکار آیا عام بولی چ ٹھکار سدیندے اس ڈھکار جڑے ویلے آئے نا تے اس نے شکر تے الحمدللہ، مگر شکر تے الحمدللہ زبان چ نکل گیا، اس دے مقصد تے معنی دا کوئی پتہ نہیں۔ عام طور تے سمجھا جاتا ہے کہ اس نے کھوایا ہے، اس نے اللہ پاک۔ عربی دے اندر ادا کرنا ہوئے تو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے یہ جملہ دسیا ہے الحمدللہ الذی اطعمنا یعنی وسقانی وجعلنی من المسلمین۔ تمام خوبیاں اللہ ہی کے لیے ہیں جس نے مجھے کھلایا بھی ہے اور پلایا بھی ہے، اور سب سے بڑھ کر عمدہ بات یہ ہے کہ اس نے مجھے مسلمانوں کے ٹولے سے بنایا۔
ہر شخص اقرار کرتا ہے کہ الحمد کس کے لیے؟ اللہ کے لیے۔ مگر جس انسان تو پوچھو تو حتیٰ کہ کسے کنجر تو پوچھ لو، کسے بالکل چور تو پوچھو، کسے ڈاکو تو پوچھو، وہ اس کا انکار نہیں کرے گا کہ الحمد للہ، حمد کس کے لیے؟ اللہ کے لیے۔ مگر ویکھو تو اس کے قول تے اقرار دے اندر شرک ہو سی، اس دے مرنے تے پڑھنے دے اندر شرک ہو سی، اس دے بیٹھن تے اٹھن دے اندر شرک ہو سی۔ اللہ پاک کے گل سمجھاونا یہ چاہتا ہے کہ الحمدللہ جتھے بھی تانوں کوئی کمال نظر آوے، جڑی جگہ تے کسے انسان دے وجود تے نظر آیا ہے، کسے پیغمبر دے حق تے نظر آیا ہے، کسے ولی دے وجود تے نظر آیا ہے، دن وچ نظر آیا ہے، رات وچ نظر آیا ہے، موسم وچ نظر آیا ہے، کسے کھیتی تے نظر آیا ہے، کسے بزرگ دے آون نال نظر آیا ہے۔ جتھے جتھے جڑے مقام تے بھی تانوں کوئی کمال نظر آوے، تے کمال دو قسم ہوندا ہے، یا مصیبت دور ہو گئی تے کمال آیا، یا اگے گھاٹے دے اندر انسان دا پیرے تے ہن نفع حاصل ہو گیا تے تاں آیا۔ جتھے جتھے جس مقام تے بھی تانوں موقع ملے تے تہاڈی قسمت یاوری کرے، تانوں نظر آوے کہ اس مقام پہ کمال ہے، یا بڑی خوبی ہے، یا حسن ہے، سلامتی ہے، یہ اللہ پاک دا مقصد ہے کہ اس مقام تے تہاڈے ذہن وچ یہ بات کھٹکنی چاہیے کہ جو کچھ کمال بھی ہے کس کی طرفوں آیا ہے؟ نہ کسی پیر دا حصہ ہے اس، نہ کسی مولوی دا حصہ ہے، نہ کسی حیوان دا حصہ ہے، نہ کسی انسان دا حصہ ہے، نہ کسی پیغمبر دا حصہ ہے، نہ کسی نوری دا حصہ ہے، نہ کسی ناری دا حصہ ہے۔ یہ ٹھیک ہے کہ خدا بندے قدوس کے کمال دے تقدسات تے مظاہر کدے کسی قبر تے آ گیا، کدے کسی جنڈی تے آ گیا، کدے کسی پتھر تے آ گیا، کدے کسی کھجور تے آ گیا، کدے کسی حیوان تے آ گیا، کدے کسی انسان تے آ گیا۔ یہ ٹھیک ہے کہ مظاہر خدا دے کمالاں دے ظاہر ہون دیاں جگہ مختلف ہیں، مگر جب بھی کتھائی کمال نظر آوے تو کمال دی نسبت کسی پیر دی طرف نہیں کرنی، کمال تے خوبی دا کمال دا مقام تقدس کسی پیغمبر دے نہیں کرنا۔ جدوں بھی کتھائی کمال نظر آوے تو اس کی نسبت کدھر کرنی ہے؟ الحمد للہ۔ کسی مخلوق دا حصہ نہیں، جتنا کمال بھی آیا اس حصہ کہنا ہے الحمد۔ پھر اس نو مکمل طور تے پورے قرآن وچ اللہ پاک نے کہا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، جے تو پوچھے میرا پاک پیغمبر محمد رسول اللہ انہاں بندیاں کولوں، انہاں بندیاں دے کولوں، کنہاں بندیاں کولوں جڑے اپنی زندگی دی دکھ تے سکھ دے سہارے غیر تے رکھ دن، وَلَئِن سَأَلْتَهُم انہاں بندیاں تو جے پوچھے تو جڑے بندیاں دا آسرا تے توکل غیراں تے ہے، انہاں بندیاں تو پوچھے تو جڑے پتھراں تے قبراں تے حجراں تے شجراں دے اندر جھکے پے، انہاں بندیاں تو والا دن جے تو پوچھے میرا پاک پیغمبر انہاں نو آکھ چلو جڑا کچھ کر رہے ہو تساں کر رہے ہو، پر ایک سوال دا جواب تے مینوں دیو۔ ہاں پوچھ محمد کیڑا سوال کرنا ہے؟ جے تو پوچھے میرا پیغمبر من خلق السماوات والارض، آسمان تے زمین نو بناون والا کون ہے؟ اگو جواب دیسنی سیکون اللہ، کون ہے؟ اللہ۔ آخر اللہ، اس لیے ابو کے آخ الحمدللہ بل اکثرهم لا یعقلون۔ میں محمد کا مسئلہ ثابت ہو گیا، جدو پیدا کرنا والا اتو دا تے تھلے دا کون ہے؟ اللہ پاک ہے۔
جدہ اتنا تسلیم کر چکے ہو تا نفع نقصان بھی کہندے ہتھے چ جتنیاں خوبیاں کائنات اللہ پاک نے جڑیاں جتنیاں تخلیقاں لائیں آسمان پیدا کیتا ہے زمین پیدا کیتی ہے ہن اللہ پاک دی تخلیق دے اندر جو کچھ بھی ہیر پھیر دیکھ دے ہو دن رات دیکھ دے ہو دھوپ چھاں دیکھ دے ہو نفع نقصان دیکھ دے ہو راحت تے مصیبت دیکھ دے ہو عیش تے عشرت دیکھ دے ہو بڑھاپا تے جوانی دیکھ دے ہو گرمی تے سردی دیکھ دے ہو اجالا تے اندھیرا دیکھ دے ہو جیڑا کچھ اللہ دی اس تخلیق وچ دیکھ رہے ہو اس سارے دی ساری نسبت کیندی طرف ہونی ہے الحمدللہ جدو تسلیم کرتے ہو کہ ساری کائنات دے پیدا کرن والا کون ہے پھر تانوں شرم نہیں آندی کہندے کہ سانو پتر دتا ہے ڈوڈے شاہ ہے کہ ساڈے مال دی رکھوالی کیتی ہے عبد القادر جیلانی اور نہ مرادو پہلے یا تے تسلیم نہ کرو کہ سارا کچھ بنیا بنایا کہندا ہے اللہ تو سوا کسی ہور دا ہے جدوں تسی تسلیم کر گئے ہو تے پھر میں محمد دا مسئلہ ثابت ہو گیا کہ الحمدللہ پھر ساریاں خوبیاں باقی دیاں ہی کہندے ہتھے چ اور کسی دے ہاتھ وچ اللہ پاک نے انج کر کے منوایا نوح علیہ السلام نو اللہ نے فرمایا نہ بنا بیڑی نوح علیہ السلام نے کشتی تیار کر لی سن چکے ہو پہلے بسم اللہ دی مد وچ اللہ پاک فرمایا ہن چڑھو بسم اللہ پڑھتے جاؤ تو چڑھ دے جاؤ چڑھ بیٹھے نا اور 80-81 بندہ بھی جنہاں کو مسئلہ مان لیا وہ بھی کہ نوح علیہ نبینا علیہ الصلوۃ والسلام جلو چڑھ بیٹھے ہو اللہ پاک نے فرمایا ہن ٹھیک ہو کے بیٹھ گئے ہو ہن انجے چپ کر کے نہ بہو ہن اتھے بھی شہادت دیو جو کمال کہندا ہے اللہ بیڑی تے تو بنائی کشتی تے تسا بنائی مرید تیرے چڑھایا سارے نو تو اور پانی دتے بیڑا تے کشتی تواڈی تر رہی ہے تے تیر رہی ہے پر میرے پیغمبر کدائیوں بتھن خاں اور متا آ کے کو متھے لا دے کہ سارا انگلی دا اشارہ نوح علیہ السلام دا ہویا نہیں اتنے بھی شرک دی بیڑی خرک کر کے اپنی بیڑی تار اج کر کے کہ اقرار کر کے کمال سارے دا سارا کہندا ہے اذا استويت انت ومن معك على الفلك فقل الحمد لله الذي نجانا من القوم الظالمين جڑے ویلے تو بیڑی تے کشتی دے اتے ٹھیک ٹھاک ہو کے بیٹھ جاویں انتا ومما کا جڑے ویلے تو بھی تے تیرے نال دے ساتھی بھی تیری صحبت تے مجلس والے جڑے ویلے جم کے بیٹھ جاؤ کشتی دے اتے انج نہ سمجھیو کہ چلو بسم اللہ پڑھ کے شروع کر چھوڑیا ہن مزید اوکھے ہون دی لوڑ کوئی نہیں بلکہ کمال تے ہن آ کے نکلیا تے ظاہر ہویا ہے جدوں ایتھے پانی دی آن دی گنجائش بھی کوئی نہیں کدے پانی بھی نہیں آیا ریگستانی علاقہ پہاڑی علاقہ تے یکدم مچا چیت اتوں بھی پانی آیا ہے تھلوں بھی پانی ابھریا ہے تے انہاں دے درمیان تہاڈا کشتی دے اوتے بیٹھ کے تر جاونا کمال تے ہن پتہ لگا ہے اللہ ویلے سر اللہ پاک نے کیتا نا انتظام ویلے سر کہ پانی دے اوتے چلاونا پانی دے اندر رہنا پانی خشک کر دینا پانی اتوں تھلوں کڈ کے بالکل ڈگر زمین وچ کشتی دا چلا دینا مجرے ہا و مرسا ٹھہراونا تے چلاونا کہندا کمال اللہ پاک نے ابتدا کو لئی جڑ کپ چھوڑی ایک وقت خدا نو تے پتہ سی نا نوح علیہ السلام نو تے پتہ کوئی نہیں تا پوچھن اللہ پاک ایتھے تے پانی آونا کوئی نہیں کہ میں بیڑیاں خواہ مخواہ بنائی اللہ فرمایا با کئی مسئلے حل کرنے نے تے کنا تے نک کپڑے ہیں بوڑھیاں دے بے دیناں دے تے ایماندار پارٹی دا ترا ودھانا ہے تے کمال اپنے دا اعلان کراونا ہے خدا نو تے پتہ سی نا بھئی ایک وقت آنا ہے جے دے وچ لوگ آکھنا ہے کہ پا دودھ دا نہیں دتا بڈھڑی
سالے میں جج نو گڑکاں چھوڑیا پیر ہو رہا ایک پا دت ایک پیر دتے تو مت بھائی پیر ایڈے تو چھتے ہوندے نا ایک پا نہ لبے تو پوری جج دے خور پائے جاندے تے دعا خدا تے تو مت کہ کمال سارا پیندا اللہ دے تے متھے لایا کہندے الحمدللہ الذی نجانا من القوم الظالمین اے میرا پیغمبر جڑے ویلے تو ٹھیک ہو کے سیدھا ہو کے بیٹھ جاوے تے تیرے نال دے امتی بھی تے او حیوان چیزاں بھی جنہاں نو کشتی تے سوار کیتے تے کہ کرنا ہے تو اس ویلے فقل الحمدللہ اعلان کر کے آکھیں کہ کمال سارے کہندے کشتی تے میری تر رہی ہے بچیا تے میں بیٹھا چنگا چنگا بھلا ہو کے بالکل مگر ایدے باوجود میں تے صرف تراشیا لکڑی نو کشتی تے بیڑی بنائی ہے مگر او دے نال کمال کوئی نہیں کمال تے تاں ظاہر ہویا ہے کہ پانی نہ آن والا جتھے لوگ ویکھن نو ترسن اتھے جودی پہاڑ دی چوٹی تمہیں اتھاں چڑھ جاوے پانی ہوئی جئی جگہ تے پانی پیدا کر کے یہو جی جگہ تے بغیر بنچ دے تے بغیر ملا مہانیاں دے بغیر وسیلے ہیلے دے بیڑی نو انجے پانی دی کنڈ تے چلا دینا ہے کہندا کمال ہے اللہ پاک دا اللہ اللہ دلے آکھیا تے کیا آکھیا نجانا من القوم الظالمین اللہ ہن پتہ لگا ہے راز ہی ہن سمجھ آیا ہے کہ کشتی تے بیڑی تو کیوں بنوائی ہن پتہ چلیا ہے کہ کشتی تے بیڑی اگر نہ بندی تے ظالماں دی دسترت کولو سانو بچن دی کوئی تجویز کوئی نہیں یہ تجویز تو ہی آپ کڈیے تے کمال سارا تیرا ہی ہے ساڈا کمال کوئی نہیں جتھے بھی اللہ فرماندا ہے قرآن نو تئی مڈ چ الحمد نال شروع کیتا ہے تاکہ جتھے بھی تو ویکھ کوئی کمال ابھر رہا ہے کسے پیر دے ہاتھ تے کسے پیغمبر دے وجود تے کسے مردے کسے جیندے تے اوتھے انہاں دا کوئی حصہ بھی نہیں جے حصہ کمال دا ہے تے کہندا ہے صرف اللہ پاک الحمدللہ الذی نجانا من القوم الظالمین اللہ اللہ نوح علیہ السلام نے پتر نو سڑ ماریا پوترا کیا بابا پجالا تہاڈا ساڈا نہیں نوح علیہ السلام فرمایا کملیا کسے مغالطے چ پائے گیا تو اج اللہ پاک دا کمال جڑا ہے اپنے پورے جلال وچ او کہ اللہ پاک دے جلال وچ تے حضرت صاحب اور 5 تناں دے جمال بھی سٹ گٹر دے نہیں خدا دا جلال ہویا تے خدا دے رتے ہویا دے جمال ہوئے اتو جلال تے تلو جمال جمال تے جلال دی لڑائی آپت اتنا لڑائی ہوندی رسی اساں وچوں آپ ہی بچ ونجنا دھرک مار کے سنو اگا نوح علیہ السلام کیا تھا لا عاصم الیوم مخالطے دا شکار ہون والا پترا کسے ٹھگ تے لٹیرے دی اینڈ تے چڑھن والے کملیا لا عاصم الیوم اج دے دہاڑے کوئی نہیں جڑا سامنے آ سکے الا من رحم مگر وہ بندہ بچ جا نہیں جیندے تے اللہ پاک نے مہر دی نظر چا کیتی تے خداوند قدوس نے مہر دی نظر اپنے مقام سے کشتی تیار کروا کے اتنے ارادہ کیتا ہے یہ اج دور رہ گئے ہو میں اللہ پاک دے جلال کو بچاون دی طاقت کوئی نہیں رکھدا اتنے نہ کسے 5 کام آونے تے نہ کسے 6 نہ کسے 14 تے نہ کسے 12 جلے اللہ پاک نے اپنی غضب دی نظر ویکھی تے سوا مرحوماں دے ہور سب کوئی ملعون بن جائے اس آخیا جی نہیں بابا جی سآوی الی جبل یاسمنی من الماء پہاڑ دی چوٹی تے چڑھ ویسا اتھوں تھوڑی پانی بھلا کدن پہنچ حضرت نے فرمایا پانی اگے اتنے کدے اٹھا دیکھیا یا واندا کدے دریا کدے نالا کدے ندی کوئی کدے کوئی راجواہ کدے کچھ نہیں جی کدے کوئی نہ انہاں فرمایا کملیا تے جڑا لیاون والا ہے نا پانی ہیٹھوں تو چھڑکا گھرکا کے کڈ کے جڑے آ گیا اپنے جلال دے اندر تے ہن خدا دی
جلالی قوت کے مقابلے چ نہیں تھے کوئی نیک رہنا تے نہ کوئی بد. اللہ پاک نے جڑا برجس دیتا ہے وہ یہ سمجھاونا چاہتا ہے کہ کمال سارے کہیں قبضے چ الذمۃ علی من روا. بھائی اللہ پاک ہی جانتا ہے صحیح حقیقت نو. ذمہ وار وہ راوی ہے جڑا روایت کرتا ہے. استشہاد کے طور پہ سنو، نوح علیہ السلام اپنی تبلیغ کے دوران ایک مائی پٹھی بالکل بڑھیا عورت اس نے بھی تبلیغ کر رہے ہیں. اتفاق ایسا بنیا وہ شہر کے کنارے دے رہتا سارے دے سارے ساتھیوں چڑھا لیا. اللہ تبارک و تعالیٰ دا ویکھو یہ بھی کمال ہے کہ حضرت نوح نبینا علیہ السلام دے ذہن مقدس وچوں یہ ظہور ہو گیا. وہ بڑھیا عورت نو سوار نہ کیتا. جلے پانی پھر گیا پہاڑاں دی چوٹیاں، خیال پیدا ہویا اوہو وہ ایک مائی بچ گئی جڑی لاوارث تے بیوہ عورت جس دا کوئی رکھوالا تے رہی پئی دعا کوئی نہ. او میری تقریر سن کے تے آمنا تے صدق تے نعرے لگا دی ہوندی ہے. اللہ پاک دے اگے عاجزی کیتی، اللہ پاک آئے نہیں ہاں دکھا مینوں اس عورت دا حال او کیا حال وچ. او کشتی دا رخ اللہ پاک نے اسے پاسے پھیر دیتا یا اسے پاسے پھریا جا کے دیکھیا پانی انجے پانو کھلوتا ہے جی میں کوٹھے دیا دیوارن خدا دے سجر دے اندر مستے صرف آخری ہے الحمدللہ الذی خلق الازواج کلہا سبحان من لم یشرک بذاتہ الحمدللہ رب العالمین. اللہ اللہ خدا دے ذکر اللہ تیرا کوئی شریک نہیں. سارے کمال اللہ تیرے کسے نفع نقصان دے کم دے اندر کوئی ہور نہیں کہ کسی دا حصہ ہو گئے. اللہ پاک تیرا قانون ہے کہ جتھے پتھر دیاں چیٹا دے اندر بھی تو اپنی مخلوق نو نہیں بھلاندا. مائی نو اس بڑھیا نو پتہ ہی کوئی نہیں کہ طوفان آیا ہوا ہے کہ نہیں یا نوح علیہ السلام کس حالت میں موجود ہیں. اپنے خدا دی توحید تے اللہ دے کمالاں نو گن رہی ہے، اپنا وظیفہ بنا رہی ہے. نوح علیہ السلام پوچھ دن ماں خطبو کے کیا حال ہے تیرا؟ مائی بٹھی سادر ویک پہاڑاں دی چوٹیاں تو پانی پھر گیا ہے تینوں سوا اپنے پتہ ہی نہیں. اگوں جواب دیندی ہے جناب سبق تے تساں پڑھایا ہے. اللہ نے جو فرمایا ہے کہ بندہ مینوں یاد رکھے یا نہ رکھے مینوں چیتا بندے دا نہیں بھولتا. فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون. اللہ پاک نے گول سمجھایا کہ جتھے بھی کوئی کمال ظاہر ہوتا ہے کہندا اللہ پاک. لوگ پڑھتے بھی ہیں نال نال الحمدللہ شکر ہے اللہ دا حمد اللہ دا خوبیاں اللہ دیاں تے پھر نال کیا دیں پیر اور تے جناب کمال کر. مجھ نائی پہ ملتی تے انہیں آ وڑن تے تھوڑا جہا ویکھیا نے نا انہیں ویکھن تے مجھ کمپین کھلو مجھ بیچاری دا موتر بھی نکل گیا تے سنگ بھی پئی بیٹھو بادشاہ ولٹوئی پوری بھر لئیے ہلی نہیں جے تھوڑی سپرے مشین ہے جے تھوڑی پیر صاحب کھلے الحمد خوبی بھی کہیں دے اللہ دی تے کمال تو متھے کہیں لگا پیر ہونا یہ تے جیندا ہے نا. پھر بھی ساڈا ایک پڑھے ہویا چنگا بھلا ساتھی ہے علم وہ ساڈے ایک بزرگ آئے ایک دفعہ انہوں نے آخیا جی چلو اے میری تھوڑی جی کھڈی دے تے پھیرا مارو. کھڈی تے پھیرا مارو. انہیں آخیا کھڈی تے میں کی کرنا میں تھرا کے آخیا میں کہ جی تھوڑا جا موتر چھڈو. دو تر چواکے پر لوگ پیندے دی کھڈی تھی آخر لگا یار تو کہ بڑی زیادتی کرنا. میں چلو میاں لائے چل. اللہ پیر صاحب اور صرف خدا دے عاجزی کرنی ہے وہ پیر نہیں ایک مسلی چا کرے تا چوڑا چا کرے تا اللہ اللہ. حضرت عمر رضی اللہ تعالی عنہ جا رہے ہیں بیت اللہ دا طواف کرن مدینے چو حج واسطے جلے او دورے گڑے گئے نہ تے پیچھے نبی علیہ السلام سڑیا گل سن عمر آیا حضرت اکھے کتھے جا رہے ہیں جی میں بیت اللہ طواف واسطے جا رہا ہوں عمرہ کرن جا رہا ہوں. نبی علیہ السلام فرمایا اچھا
لا تنسنا یا اخی فی دعائے کا، یار جڑے دعا اپنے واسطے منگے نا، میرے واسطے بھی دعا، میرے واسطے بھی عاجزی اپنے خدا دے اگے کریں. لا تنسنا یا اخی فی دعائے. اللہ دے پاک پیغمبر ایک گل سمجھا رہے ہیں کہ کمال سارے کہیں حصے چ اللہ دے ہاتھ دے اندر ہیں. البتہ عاجزی کرنی، پیغمبر بھی عاجزی کرنی، امتی بھی عاجزی کرنی، آپ نے بھی عاجزی کرنی. نابینا بندہ ایک آیا تے آکھنے لگا یا رسول اللہ کدے جے تسی دعا کرو آنا کہ خدا میرا اے اندھا پن دور کر دیندا تے نظر میری ٹھیک ہو جاندی. نبی علیہ السلام فرمایا بڑی چنگی گل ہے، میں تیرے واسطے دعا کرنا، پر نال نال تو بھی دعا کریں، کیونکہ تو بھی اللہ دی پیداوار ہے تے میں بھی. اب فیصلہ کرنا ہے خدا اپنی مرضی نال، کمال ان سارے اسے اللہ دے. عاجزی کرن وچ جیا تو عاجز تے جیا میں عاجز، میں آکھاں اللہ پاک اینو اکھی دے تے تو خدا نو آکھے اللہم شفیع فیا، اللہ اپنے پیغمبر دی دعا منظور کر. میں آکھاں گا اللہ اکھی دے اس نو، تو آکھے اللہ جی آدا پیا پیغمبر میں منت کرے نہ قبول کر، تو میری سفارش کر میں تیری کرا. منظور تے کمال کرن والا کون؟ اللہ پاک. اور نابینے دعا جلے بیٹھ کے منگی تیوں کو جاتا رہے اللہم شفیع فیا، اللہم شفیع فیا. اللہ جڑا اللہ دا پیغمبر میرے بارے تیوں آکھ رہا ہے نا، میں عاجزی کر رہا تو قبول کر لائے. اللہ دا پیغمبر آکھے اللہ میری عاجزی قبول کر لائے، اے دی اکھیاں سو واپس کر دے. اللہ دے پیغمبر دا مرید بیٹھ کے انج آکھے. اللہ پاک دے پیغمبر نے گر سمجھایا کہ بھاویں کسے دی دعا دا نتیجہ ہوئے، بھاویں دعا دا نتیجہ ہے، کسے دا منہ ملاق دی وجہ تو نہیں، دکھ سکھ دی حالت وچ کمال ہے تو کہتا ہے صرف اللہ دا اور کسے. پہلے نمبر تے شہادت دے کے بندہ آوے الحمدللہ رب العالمین، ساری دی ساریاں خوبیاں تے کمال کہندے للہ. اللہ دے پاک پیغمبر حتیٰ کہ جس وقت پیشاب قضائے حاجت انسان کردا ہے، جس وقت اجابت واسطے جاندا ہے، حاجت بشری واسطے جاندا ہے، جدوں اس دے اندر وچوں ہضم شدہ کھانا گندگی دی شکل دے نال، پیشاب دی شکل نال باہر نکلے ہے، اللہ دے پاک پیغمبر جلے فارغ ہوئے تکے آکھیا نے الحمدللہ الذی اذہب عنا العزا وعافانی. اے کمال اللہ سائیاں تیرا ہے، جے کھاتا ہویا انہی اندر رہ ویندا تا تیرے بغیر کوئی کڈھن دی طاقت کوئی نہیں رکھدا. الحمدللہ الذی اذہب عنا العزا وعافانی. اللہ کمال تیرا ہے جے مینوں معافی دتی ہے تے گندگی کو میرا پیٹ صفا کر دیتا ہے. اے میرا اللہ اے سارا کمال تیرا ہے جس نے گندگی میرے وجود کو دور کر دیتی تے آفانی معافی مینوں دے دیتی. اللہ دا پیغمبر ایک ایک مقام تے دس رہا ہے کہ انسان بڑے تو بڑا ہوئے، جڑا کچھ کھا رہا ہے اپنا کھادا ہویا ہو اپنی طاقت تے قوت نال باہر نہیں کڈ سکدا، تے کڈنا رہ گیا. جے تھوڑا جہا ڈکنا چاہے 5 منٹ واسطے نہیں ڈک سکدا، جلے بھر پمدا اس لیے بڑے بڑے حضرت ہوراں دیاں دھوتیاں ہی بھری جاندیاں، نہ کوئی بند کرن دی طاقت تے نہ کوئی کھولن دی طاقت. جڑا کھول دے تے کمال اسے دا تے جے بند کر دے تے کمال. یمسسک اللہ بضر فلا کاشف له الا هو وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. بہرحال سب تو پہلا سبق جڑا پڑھایا اللہ پاک نے، وہ سب تو پہلا سبق یہ ہے کہ سارے کمال کہندے اللہ پاک. ایک گر جدوں سمجھدا ہے نا انسان، پھر دکھ آئیے، سکھ آیا ہے، مصیبت آئیے، تکلیف آئیے، راحت آئیے، عشرت آئیے، عیش آیا ہے، نشاط آیا ہے، درجات آئے، مصائب آئے، بلیات آئے، آزمائشات آئین، اس نو پتہ ہوندہ ہے کہ جو کچھ بھی آیا ہے دکھ تے سکھ دے معاملے دے اندر یہ سارے کمال کہیں دے ہاتھے چن.
حضرت لوط علیہ السلام اللہ دا پاک پیغمبر ہے، انہاں کو نو فرشتے آ جاندے مگر آندن انساناں دی شکل دے اندر نوجوان ہن پئی مچھ پھٹ دیے مس لاندی پئی آندن کائے انہاں دیکھیا دوروں نوجوان کئی سونے شکیلے اکیلے جمیلے شہزادے آ گئے، انہاں نو خطرہ پائے گیا لوط علیہ السلام نو، ہائے میری بد قسمتی میں ہاں جے کمزور جیا تے کلا جیا، ہن مہمان میرے کولو آ گئے نوجوان چھوکرے تے قوم میری نو بڑا پھیڑا لاتڑا پیا ہویا، او مرداں نو چھڈ کے عورتاں نو چھڈ کے تے مرداں نال بدماشیاں دی ہوس رکھدے ہن، اس بنا تے گھبرا گئے، ہائے میرا اللہ میں کی کراں گا، میرے اندر طاقت تے قوت اتنی کوئی نہیں جو میں انہاں نو ٹھلا دے سکاں۔ وہ آکھن لگے لوط علیہ السلام بڑے اوکھے ویلے میرے کولو آ گئے ہو مہمانوں، یا مہمان آ پہنچن تے او قوم دے لوفر لفنگے تے عیاش کتیاں طرح چھرے کھلوتے ہیں، دوڑ دے آ گئے یہرؤون الی، جلدی دوڑ دے آئے، ادو ویکھیا جو قوم دے اوباش بندے بھجدے آندن، حضرت لوط علیہ السلام اپنے اللہ پاک دے اگے عاجزی کر کے دل چاکھن لگا ہے، زبان نال نہیں بولے جو مہمان زیادہ بھڑے نہ ہون، مہمان زیادہ اداس نہ ہون، وچ آکھن لگے اللہ پاکا تو جو میری طاقت تے قوت کا ہی نہیں بنائی، جی ہن اے ظالم بھی کٹھے ہو گئے تے میرے مہمان بھی آ گئے نال جلے ویلے آ گئے، جلے ویکھیا انہاں نے مہمان بھی آ پہنچن تے ادو نال ظالم بھی آ پہنچن، اس لیے ظالماں نو دیکھ کے آکھن لگے او میری قوم تے برادری دے لوگو ہاؤلائے بناتی ہن اطہر لکم، میں پورے شہر دا بمنزل باپ دے ہاں، میں تانوں آدر دینا کہ جڑی خوبصورت عورت تانوں محسوس ہوندی ہے اس عورت نال شادی کر لو تے نکاح کر لو، مگر تانوں خدا دا واسطہ دے کے آکھنا کہ اس قوم دے سامنے مینوں ذلیل تے پریشان نہ کرو، ذلیل تے پریشان نہ کرو، اے مرد انہاں مردوں کے مقابلے دے اندر تساں تے بدحاشی تے بدماشی نہ دکھاؤ، اے مظاہرہ بے حیائی دا تساں نہ کرو، ورنہ تے مینوں شرمساری اپنی لا تفضحون، مینوں ذلیل تے خوار نہ کرو، مینوں شرمسار نہ کرو۔ قوم دے بندے آکھن لگے او کملیا تینوں پتہ ہے سانوں عورتاں دی حاجت کوئی نہیں، ساڈا سارا کاروبار انہاں چھوڑاں دے نال چلدا ہے تے مرداں دے نال چلدا ہے۔ جڑے ویلے گھبرا گئے حضرت لوط علیہ السلام پیغمبر خدا دا، جڑے ویلے دل دے اندر گھبراہٹ پیدا تھی گئی، اس ویلے او نوجوان چھوکرے بولے آکھن لگے لا تخافو، ڈر نہیں لوط علیہ السلام، اساں تو چھوہر معلوم ہونے آئے تے وچوں انہاں بھی جڑ کپن واسطے آ گئے، اِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ، گھبرا نہیں، تیرا متھا تے دسیندا پیا کہ تو ڈر گیا ہے، تو لاچار تھی گیا ہے، تو اداس تھی گیا ہے، تو مغموم ہو گیا ہے، او اللہ دا پاک پیغمبر ڈرن دی ضرورت نہیں، اساں آپ انہاں دا میچا لے لیساں جو زندگی توڑی کدے وقت کہیں دیر ہاتھ بھی نہ الرے سن، اس واسطے تو کے بیٹھا تھا اللہ میرا الہ رکن شدید، اللہ تو آتا ہے کہ مینوں کوئی طاقت ہوندی تے میں اج اپنے مہماناں دی بے عزتی نہ تھیون دیواں، انہاں آکھیا کوئی فکر نہ کر، ساڈے نیڑے بھی کوئی نہیں آ سکدا، اساں انہیں چھوہر پہ معلوم ہونے ہیں پر تینوں پتہ جو کوئی نہیں جو وچوں کی ہو جائے آئے تے اتوں کی ہو جائے، حقیقت جان والا کون ہے؟ اللہ پاک جو ہے اللہ۔ لوط علیہ السلام گھبرا گئے، انہاں چھوکرے آکھیا بابا جی خیر
اساں چھوار نہیں، اساں انہاں دی ایویں تندن کرے سائیں جو ایک نال دعا کوئی نہ رل سی. اچھا تسی وچوں ہور وچوں تو میں انج ڈریا بیٹھا. انہاں آخیا ڈرو شرو نہیں، اساں بھیس بدل کے آئے ہاں، وچوں آئے نوری فرشتے تے جلے سانو چوڑیا ہوندیا نہیں ویکھیا تو جلے موڈ اساں اپنا بنایا نا اپنی حقیقت تیار نہ دی آپ پہ جھڑکاٹ پہ شروع آسے. اللہ حضرت لوط علیہ السلام نو ہن دعا لگ گیا خم، آکھن لگے چنگا یار جی تساں ہو تے فرشتے پر ایک گل ہے بھڑی ہے یا چنگی قوم ہے تا برادری میری جی اس نو تساں تباہ کر کے ونجو تا میں اللہ دی کتاب کینو سنائی. اللہ دیکھو پیغمبر دے دل وچ رحمت. پیغمبر مار کھاندا ہے، پیغمبر اپنے آپ نو کمزور دکھاندا ہے، پیغمبر اپنے آپ دی عاجزی دا اظہار تے اعلان کرتا ہے، مگر پھر ویکھو اپنی قوم تباہ ہوندی ویکھ کے برداشت نہیں کر سکتا. او میں کی کراں گا تے اللہ دی کتاب کینوں سنائی ساں جے کر میرے جیندیاں میری قوم نو تباہ کر چھوڑو تا. انہاں آکھیا انہم آتیہم عذاب غیر مردود. جناب یا تا اتھوں ٹرے نہیں منظوری عذاب دی، جے کر تیر کمان چوتھوں نکل پوے تا ول اج توڑی واپس. اللہ تے کیا دے اولیاء را ہست قدرت ازلا تیر جستا باز گرداند سرا. جناب اولیاء اللہ تائیں دن ایتھو جے کر تیر مارے ہے تیر ادے بن پیا ہے ہسپتال دے پہلے پاسے ویندا پیا ہے، پچھو حضرت صاحب ری چٹکی چ مارن تے تیر چھٹے ہویا واپس. اللہ پاک نے آخیا مکالا ہوے تہاڈا گھڑن والے ہو بے ایمانو. اللہ پاک دی قضا دا تیر جڑے چھٹ پوے نوح تے لوط علیہ السلام روندیاں روندیاں اپنے سینے تے گل کر سکدے اپنی جھولیاں تے پسا باندھن، مگر اللہ دے فیصلے دا تیر چھٹا ہویا واپس اج تھوڑی کوئی نہیں کرا سکے. اللہ جناب گھبراؤ نہیں، نہ گھبراؤ. اچھا نہ گھبراواں، چلو جی میں نہیں گھبراندا، پر وقت دوئی خبر چڑھ گئی یار جے انہاں نو تباہ چا کیتا ہوئے تا میرا حال کوئی نہیں ہونا. میں پتھراں نو کیویں سنائی ساں، میں جنگل در منہ کر کے کیویں اللہ دی کتاب سنائی ساں. او تساں انج کرو کیویں تھرامے نال کوئی سلو سمجھوتا ونجے جے بھڑیو تساں کنڈ ولا ونجو آ تے توڑے کئی جڑے ہور میں تبلیغ کیتی رکھاں. ادو اللہ دے پاک پیغمبر ادو تے روندا بیٹھا ہے، ادو تے آتا ہے کہ قوم حد تو ٹپ گئی ہے تے جڑے حد تو ٹپ ونجے قوم تے علاج تیرے اللہ پاک نے کیتا ہے تے ہن تو کیوں پیا تڑپنا ہے. اللہ دا رحمت والا پیغمبر اللہ دا پاک پیغمبر گوا تھے. او لوگو جے میرا مقام اللہ پاک دے دربار وچ بلندے تے میں ساریاں دکھاں تے مصیبتاں چا لینا. میں جویں گزریندا پیا مینوں نی گزارن دیو، تساں چپ کر کے واپس ولے ونجو. فرشتے آکھن اساں ہن اپنا روپ پہ بدلنے آئے، اساں اپنی مرضی نال نہیں آئے. نتنزل الا بامر ربک، جے تیرے رب دا حکم نہ ہوے تا اساں کیڑی دے سر کتنا بھی حل نہیں سکدے. اساں تے کہندے امر نال آیا. اللہ اللہ تے نالے تینوں سبق تے تعلیم ہو سی اللہ دا پیغمبر کے کمال سارے کہندے ہاتھ چ نے اللہ دے. لوط علیہ السلام نے بڑا سمجھایا اس قوم نو. قوم دے منہ دے وچوں جھگاں پیاں وہندیاں، بامنے ہوئے تے چھرے ہوئے پاگل کتے طرح حالات چھوہراں دے روے دن تے دن ہالو ساڈے ہتھیں لگن تا تے چھوہر بھی وچوں بیٹھے چوڑین دن جو ویلا آوے تے انہاں دیاں واچھاں چیر کے پیچھے نال لا دیواں. او سمجھیں دن جو چھوہرن، چھوہر سمجھیں دن جو بھٹوارن. تھوڑا جہا ارادے بدلن دی دیر ہے، وقت پورا آ گیا ہے. اتو اللہ پاک نے فرمایا کزینا
الیہ ذالک الامر ان دابرہا اولاد مقتول مصبحین۔ اللہ پاک نے چپ کر کے لوط علیہ السلام دے وحی چکی تھی، او فرشتے تاں ہور اپنے کم آیان تے وحی والے فرشتے نو بھیج کے وچ دیاں وچ گلاں کر لیاں اللہ پاک نے۔ اللہ پاک فرمایا میرا پیغمبر گھبراون دی ضرورت نہیں، سفارش دی ضرورت نہیں، اتا ایٹھا ہو کے غمناک ہون دی لوڑ نہیں، ایک ویلا دا پئی مقتول مصبحین، صبح سویرے انہاں دی جڑ تپی ہوئی میں خدا تو لائے لوے۔ صبح سویرے الیس الصبح بقریب، صبح نیڑے نہیں، اللہ پاک جی نے مرضی آگی۔ لوط علیہ السلام سوچ گئے کہ ہن سارے فیصلے کہندے ہاتھ وچ ہوندے پے، میں ایتھے کچھ بھی کرن دا نہیں، چپ کیتے تو بغیر ہور کچھ نہیں بندا۔ بہرحال اللہ پاک فرماندا میں کہ کیتا جالنا آلیہا سافلہا سافلہا آلیہا، میں انہاں فرشتیاں نو ایک فرشتے نو آکھیا بڑھ ون زمین دے تلے تے ون کے چیخ مار، ون کے ماری چیخ، او 33 لاکھ دی آبادی ساری دی ساری دا زمین دلوانا پائے گئیاں، پھٹ گئیاں، کیڑیاں پائے گئیاں، ہیٹھلا پاساں اتاں کر دتا تے اتلا پاساں ہیٹھاں کر دتا تے اتوں کے کیتا امطرنا علیہم مطرا، اتوں پتھراں دی بارش وسا دیتی، سا مطر المنذرین، انج کر کے وسایا جو چورے نال چورا کر چھوڑیا، بندے دی کھوپری دی ہڈی بھی کائی نہیں رہن دیتی، زمین نال چورا کر دیتا۔ تے اپنے پیغمبر لوط علیہ السلام نو اللہ پاک سنا تسئی جو اے جو 300 سال توڑی لوط علیہ السلام تبلیغ کریندا رہیا ہے، کتنے بندے مسئلہ من گیان۔ اللہ پاک فرماتا وما وجدنا فیہ غیر بیت من المسلمین، اتنے سینکڑے سال اللہ دا بات سنایا دین دا، مگر سوا لوط علیہ السلام دے اپنے گھرانے دے کہیں ایک بندے ہی مسئلہ نہ منیا۔ غدرنا، الٹا او دی بیوی بھی لگونا آکھن لگی کہ میں مسئلہ نہیں منیں دی، کانت من الغابرین، اس نو بھی اساں وچ چورا چورا تے فنا کر دیتا۔ اللہ نے گر سمجھایا ہے جڑے ویلے ساری قوم تباہ تے برباد ہو گئی، لوط علیہ السلام نو اللہ پاک فرمایا اسر بہالکا بقطع من اللیل، رات دے حصے دے اندر اپنے سارے ٹبر نو لائے کے ٹر ون اتھوں، کیونکہ میرا عذاب وسنا ہے، جڑے میرا عذاب آونجے سکی نال سنی وچ رگڑی ویندی ہے۔ لوط علیہ السلام پیغمبر دی طاقت تک آئی نہیں، جو دی طاقت ہوندی تا گھبرا نہ ونیا، انہوں تے تسلیاں فرشتیاں دیتیاں، معلوم ہویا بربادی تے آبادی دا کمال کہندے ہتھ وچ، آکھو میرا پیغمبر الحمدللہ، کمال اللہ پاک دا ہے تے اللہ دے ولی، اللہ دے پیر، اللہ دے مقرب تے پیغمبر تے دوست انہاں دے ہتھ وچ کئی شے، اللہ فرماندا ہے آکھ انہاں دے ہتھ وچ کئی شے، سلام علی عبادہ الذین اصطفیٰ، انہاں دے ہتھ وچ ایو کچھ ہے جو اللہ پاک انہاں دی جان بچا لیندا ہے، او آپ اللہ دی ناراضگی تو بچ ویندے، ہور بدی چھٹی دا کمال اللہ پاک دے ہتھ۔ ایک مقام تے گر سمجھایا کہ پہلا سبق یہ دیتا ہے کہ انسانوں قرآن مقدس کی ابتدا آ رہی ہے کہ دن آلاکھو الحمدللہ رب العالمین۔ سب تو پہلی شہادت تے گواہی یہ ہے کہ دنیا کے اندر جتھے بھی کوئی کمال اللہ ہو۔ حضرت جابر کئی مرتبہ سن بھی چکے ہو، حضرت جابر رضی اللہ تعالی عنہ انہاں دا باپ فوت ہو، 48 کروڑ دا مقروض، 7 بھیڑاں، 7 بھیڑاں دا ایک بھائی، تے باپ حضرت عبداللہ فوت ہوندے ہوئے مردے ہوئے آکھ کے گیا پترا میری طرفوں قرضہ جڑا ہے تا بالکل لہا دیویں تے ادا کر دیویں، دکھا ہوے بھویں سکھا ہوے، اوکھا ہوے تے بھویں سوکھا،
حضرت جابر اپنے باپ کی وفات کے بعد حاضر ہوئے، یا رسول اللہ جی ان علی قرضا من نبی ودینا، میرے بابے کے سر تے بڑا قرض 48 کروڑ روپیہ بن گیا، تے 7 بہنا میریاں تے 8واں میں بھائی انہاں دا، کوئی جاگیر نہیں، کوئی جائیداد نہیں، کچھ بھی نہیں، صرف 4-5 کھجوراں دے درخت، تے یا رسول اللہ میں تا کچھ دا کچھ پیا کراں، کدے کھاتا پورا قرضے والا نہیں ہو سکتا۔ نبی علیہ السلام فرمایا کہ میں کیا کراں، کہ میں کی کراں؟ یا رسول اللہ جی کوئی تجویز فرماؤ، مسلمانوں کی جماعت ہوں تو ڈھیر ساری ہے، کچھ تعاون کر دے۔ نبی علیہ السلام فرمایا یار اے ضرورت واسطے جڑا منگنا پننا ہوتا ہے، خاص دینی کوئی ضرورت ہوے تے نالے قرضہ بڑا ہے، اتنی وسعت مسلمانوں چ نہیں۔ تو مینوں یہ سنا بے کھجیاں دے درخت کتنے نہیں تیرے؟ آخے جی کوئی 4-5 ہو سن۔ نبی علیہ السلام فرمایا دس جے بھائی تو لائے بھی صحیح کھجوراں پکیاں کچیاں کچھ ڈنگ ڈوکے شوکے تو کتنے؟ آخے جی کوئی ہوگے سن 5-7 سیر۔ نبی علیہ السلام خاموش ہو، وہ ساروں سار روئی جا۔ حضرت جابر بے نیند سے قرض لین والے آ گئے، یا رسول اللہ میرا بوہا ملی بیٹھے، مینوں اپنی عزت پہ خطرہ ہے، لوگ کئی بڑے ہوچے تے اچکے ہوندے کہ وہ زور پائی دے تو میں کی کراں؟ تے 1-2 روپیے نہ ہوئے، 2-3 سینکڑے نہ ہوئے، ہویا پورا 48 کروڑ، خدا جانے درہم دینار۔ حضور علیہ السلام چپ کر گئے۔ حضرت جابر آدن میں یقین کر گیا بھائی کوئی گل پہ یا اے پہ کریں دن او دے نال یا او پہ کر گئے انہاں یا تے وچے وچے اے کوئی کر رہے ہیں انہاں نال تے یا او کر رہے ہیں انہاں دونوں چوہے کو رہے تا فلما سریان ہو۔ اچھا چیت نبی پاک فرمایا ٹر انج کر جون جان تے اور اپنی کھجیاں نو تے جے او کو جی اکٹھے ہوندے نہیں نہ ون کے اوتھے ڈگی لا رکھ تے تکڑی وٹا لئی چل تے قرضے والے نو مار حقل تو انہاں بھاجو لے لو جڑے لونے۔ حضرت جابر آدا مینوں پک ہو گیا بھئی کوئی ایک ڈوکا دے سرگانوں تے اکثر میاں باقی دے مت لائے لو، چلو حالی تک ٹلتے نہ مار کا سر تو اللہ۔ نبی مکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم آپ جاندر بڑی متانت نال، بڑی ٹھاٹھ نال، بڑی عجیب رفتاری دے نال چل دن حضرت جابر کا پہنچ گیا ہے، مارکا ٹنگیاں تے بوریاں تے گنیاں لئی اگے گئے کھلن، کوئی ہاتھ مریندا، کوئی چلو اج کردا اگڑدا پیا وینے آئے کیویں بھریندا، کہندا کوئی ارادہ اسی خدا جانے کسے دا کوئی۔ نبی علیہ الصلوۃ والسلام آئے آتے فرماندے ہیں اے جابر کتھے نہیں کھجوراں؟ اللہ کھجوراں کتھے نہیں؟ اللہ دے پیغمبر دا ایک انداز جو عجیب ہے، اللہ ایک قدم تے مشورہ ہے تے صلاح ہے تے انتظار ہے، کہیں پتہ ہے نا کہ بدھی چھٹی کہندے آتے چ ہاں ملتان ہے ملنگ نو لڑ گیا سپ، اس چوڑا بتا دے جوڑ کے دب کے وٹ کے ظاہر اتاں نہ چڑھے تے لائے گیا اپنے وڈے اس بڑا کنجر دیر کہ جی حضرت صاحب لڑ گیا کہ شاید نانگو تے میں ہوں توڑی تو بدھی رکھیا ہے تے اگا ہوں تے کو لے پھوک اس آگے جانے یا علی چھوڑ جانے اگے تو ظاہر کل جائے رکی چھوڑ جانے یار اور تھوڑا جا چھوڑا تے جو چڑھی ہے تے لگی ہے سیدھی کلیٹ پھکار جی میں کتے نو بندوق لگی۔ اللہ دا پاک پیغمبر تے جڑا مقام ہوندا ہے ایک ایک انداز وچ پتہ ہوندا ہے کہ بدھی چھٹی کہندے ہاتھ وچ اللہ دے ہاتھ وچ
یہ باویلیاں تے بشولیاں خدا دا پیغمبر نہیں ماردا. پتہ ہوندا ہے کہ پہلا سبق کیڑا ہے؟ الحمدللہ. ساریاں خوبیاں کہندیاں نہ ایتھے جانے یا علی دے ہاتھ تے نہ جانے یا رسول اللہ دے ہاتھ تے، جیندے ہاتھ تے او کون ہے؟ الحمدللہ. اللہ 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 دے پاک پیغمبر آئے تے آدن ہاں جی لیاندی تکڑی وٹا ساڈے قرضائیاں نو تے آکھ قطار بن کے کھلو ونجو، اپنے اپنے بارے دے نال آونا ہے. تقسیم پئی ہوندی ہے. حضرت جابر آدا ہے مینوں اللہ سائیں دی ذات دی قسم ہے میرا دل یہ ٹھوکری ماری کھلوتا ہے کہ میری طبیعت بھی ہو ونیا تا کوئی حرج نہیں. کھجوراں تے پنڈ تھوڑی جائیے تے ساری کائنات دا شاہ محمد الرسول اللہ، اللہ پاک دی 14 طبقاں دا سہرا تے بنرا محمد الرسول اللہ. انہاں نے ایک ایک دانا دے کے مہلت منگنی ہے. متا کوئی ابا تبا چا بولے کئی قرض لین والیاں چ بے ہوش بندے تے بے ادبی ہوندے تے انہی جٹونگ تا ہوندے بتھانن سرے دے. انہاں دے ہتھ تے گلاں انہوں پتہ نہیں ہوتا سا پیغمبر نال کیویں بولنا ہے تے کیویں نہیں بولنا. اس بنا دے اوتے پھپھری کھلی کمبدی ہے، قرضہ پورا دا نہیں ہونا. تے محمد رسول اللہ نو جے کوئی ابا تبا بول پیا کئی جے کر اونچ نیچ ہو گئی تا میری پھپھری تا کپی وئی سی. اپنے اللہ پاک دے اگوں کھلے آجی کریں دن اللہ سائیاں عزت تو رکھنی ہے تے لاج تے رکھنی ہے. رسول انور بالکل متانت دے نال ایک پاسے آ کے بہے تھین فرماندن حضرت جابر نو اردو تول تول کے دیندا بن تے بارے نال سڈی رکھ. حضرت جابر فرمائندن لے آؤ اپنے تنگے یا گڑیاں بوریاں جڑا کچھ چھبے چھلائیاں جلدی کھناؤ تول کے دیندے ویندن تے چھوٹی جی ڈھیری تے ڈھگڑی ہے جڑا دانا ڈھاندا ہا سجے ہتھ دے نال رسول پاک ہنجو ہی بیٹھے سٹیندن تے ڈٹھے ہوئے چاہ کے اوتے ول ڈھیری دے ویندے لیندن ادو تلیندا ویندا حضرت جابر ادو کوئی دانا ٹھائے پمدا ہے تا محمد رسول اللہ چاہ کے اوتے کریندن حضرت جابر تلیندے ویندن تے اللہ دے پاک پیغمبر جگہ جگہ تے آدن بسم اللہ بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم. حضرت جابر تلیندا ہے. حضرت جابر آدھا مینوں اللہ پاک دی قسم ہے میرا دل بھی نال نال کمبدا رہا ہے پر جے ویکھیا ہے تاں جے کر پورے 48 کروڑ دا قرضے والے جڑے فارغ ہو گئے مینوں اللہ پاک دی قسم ہے میں ویکھیا مینوں انج معلوم ہوندا جو ایک دانا بھی پنڈ دا وچوں گھٹیا کوئی نہیں. جڑے ویلے میں ویکھیا ہے اللہ دے پاک پیغمبر دی اکھی مبارک در ویکھیا ہے ہنجو پیاں تردیاں آنسو پے واندن نیر پے ویندن تیا دن پے او لوگو اپنے اوپر آئے سن لو متا سمجھو جو محمد دا کوئی کمال ہے. البرکت من اللہ اللہ پاک نے مینوں آکھیا جو ہاتھ تو پھیری رکھ ہاتھ میں پھریندا رہیا تو لیندا جابر رہیا ہے لیندے تساں رہے ہو مگر تھوڑیاں نو ڈھیر کرن دا کمال آیا ہے تے کیندا کمال ہے. الحمدللہ الذی اطلقنی واطلقا اللہ دا کمال ہے جے میرے دل وچ غم ختم کر دیتا ہے تے میرے جابر دے دل وچ غم ختم کر اللہ. ایک تھوڑا جا ویکھ لو اللہ حضرت اتفاقی حضرت صابری آیا یا کوئی اپنی پر آیا. میں ایک ڈیرا جاڑا علاقہ ہے سرگودے دا کو خدا دی حکمت 10-11 مرتبہ اتھے جدہ بھی گیا. اللہ دی ویکھو حکمت جدوں ہی جاویے نے تقریبا سے اڈانی بدل شدل کوئی نہ تے انی بارش اتھے اکائے بیچاری مسلح بڑھڑی نہ بھی اس نے ہے کچھ پا رہا. ایک موقع پہ اساں گئے اتھے تے فصل پکے ہوئے ہوئے اس ویکھیا نا کار جا رہی آکھن لگا ہے کار پوے اس مولوی دے وتا گڑا پوے فصل ہی پکے ہوئے تے کوئی دانا نہ چاون دیتا پائے. کیوں اکھے جدن بھی آ وقت تک نہ رہو جدن آندا ہے بارش ضرور فصلاں پکیاں تے آ گیا تے اے ہن ساڈا لڑا کرن واسطے آیا. جہالت دی مار ویکھو اللہ پاک نے انجے دستور بنا دیتا ہے اپنی مرضی جدوں آوے اپنی مرضی نال کم کردا ہے تے تھلے زمین تے کنا کوڑیاں دیاں خدائیاں چلن لگ جاندیاں. عرب دے اندر ایک سمانی مرد دو ہن ایک ہر دیہڑے آکھیا بارش آونی ہے او دی رن آکھیا نہیں آونی ہن دو وچوں ایک تے
کھومڑی آئی نا جی گل پوری ہو جائے آخیا آنا نبی من اللہ میں بڑا چوٹی دا نبی ہاں خدا لطرا دا کال ہوے تے ہر کوئی دعوے کرو ٹھیک اللہ دے پیغمبر نو گر بھی جو سکھایا گیا ہے کہ سب تو پہلی شہادت دیو تے کیڑی دیو الحمدللہ سارے کمال کہندے کسے جگہ تے دیکھو کوئی رو رہا ہے کسی جگہ تے دیکھو کوئی ہس رہا ہے کسی جگہ تے دیکھو تخت شاہی تے آ گیا ہے کسی جگہ تے دیکھو نبوت آ گئی ہے کسی جگہ تے دیکھو اللہ اللہ محمد الرسول اللہ دے وجود اور طبیعت تے حالات قوائف طبیعت دیکھن نال کون گمان کر سکدا ہاں کہ تاج نبوت دا انہاں دے سر تے بھی کسے رکھنا ہے چا مگر جدوں ہو کے ابھریا سورج خدا دا فاران دی چوٹی تے بڑے بڑے تریاں والے دے ترے تلے آ پئے تے اللہ پاک دے پیغمبر نے ایو کو جی آکھیا کہ الحمدللہ لوگو میرا کمال نہیں کمال کہندا ہے اللہ پاک دا ہے اللہ دے پیغمبر نے گر دی ابتدا ایتھوں کیتی ہے کہ مشرک جتھے کوئی چنگی گل ویکھے او متھے لیندا ہے غیر اللہ دے کدے دل دے متھے لایا کدے کسے پیر دے متھے لایا کدے کسے مردے دے کدے جیندے دے کدے فلانا وسیلہ بن گیا فلانا ہارا ہو گیا حضرت صاحب دے نام دی ایک کڑائی پکائی سے تے تاں بکری دا تھن کھل گیا تے موید آدمی دا سبق یہ ہے کہ الحمدللہ شابت بولو الحمدللہ سارے کمال کہندے اے اللہ دا پاک پیغمبر آتا ہے تے ساڈا حصہ کیڑا رسولاں دا قل الحمدللہ اے کہندا حصہ تے رسولاں دا کیڑا سلام علی عبادہ الذین نصطفی کمال سارے اللہ دے تے سلامتیاں تے درود سارے رسول اللہ دے اللہ نے گر سکھایا ہے اللہ خیر اما یشرکون او لوگو آپ انصاف کرو خالق دا حصہ ہے الحمدللہ تے مخلوق دا حصہ ہے صلاۃ اللہ سلام اللہ سارے درود تے سلامتیاں محمد الرسول اللہ تے انہاں بندیاں تے جنہاں نو اللہ پاک نے چن لیا ہے اللہ دے محبوب بندیاں تے سلام تے درود ہون تے سلامتی دیون والا اللہ اور رحمت تے درود دیون والا اللہ دکھ تے سکھ دی حالتاں پیدا کرن والا اللہ اس واسطے ابتدا دے اندر مشرک تے مومن دے فرق کرن واسطے اے اللہ پاک نے آکھیا ہے کہ مومن جیو جی حالت وچ ہویا ہے الحمدللہ سارے خوبیاں کہندے ہتھ چن تے مشرک دویڑ کریندا ہے جو میاں کوئی نہ حمد تے خوبیاں تے کمال زبان نال تے اللہ واسطے آتا ہے تے عملی طور تے ونڈ کے ہر چھوٹے وڈے دے نام تے لیندا ہے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ نحمدہ علی ما انعمنا علیہ بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعنی وإیاکم بالآیات والذکر الحکیم انہ تعالی جواد کریم قدیم ملک بر رؤوف رحیم